ایک بین الواقفیت ہی کوئی نہیں. آج کل تو ٹرینڈ ہی چینج تھی نا لفظ کے استعمال کر دیں انڈر سٹینڈنگ. پتہ نہیں یہ انڈر سٹینڈنگ خبر کی شے ہوندی ہے. موبائل دے ذریعے ٹیلی فون دے ذریعے میسج دے ذریعے پارکاں دے وچ ملاقات ہوٹلاں دے وچ ملاقات اڈیاں دے تے ملاقات مختلف فنکشن دے اندر انڈر سٹینڈنگ پہ تھی. پتہ نہیں سٹینڈنگ ہے کہ سٹنگ ہے خبر ہے. بے حیائی دا نواں دور چل گئے. بے حیائی دے نواں رسماں جاری ہو گئے. تے تجربے نال ثابت ہے. یہ گل ذہن وچ رکھا ہے. میں جلسے تے نہیں آیا بیٹھا. میں شادی دی تقریب دے وچ ایک پیغام دے آیا بیٹھا. سبحان اللہ. اور اگر تو کو فرق بھی محسوس نہ تھی عام جلسے اور این تقریب دا تول این تقریب تے میرے آمن دا فائدہ کوئی نہیں. میں رٹیاں ہویاں تقریراں کرن دا عادی کوئی نہ. میں موقع دی نسبت نال گفتگو کرے دا. سبحان اللہ. واہ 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 واہ. بھئی تجربے نال ثابت ہے. اگر کنوارے ویلے مرد اور عورت لڑکا اور لڑکی اگر انہوں دی انڈر سٹینڈنگ تے تعارف تے گپ شپ تے پارک کٹھے ونجنا تے شاپنگ کرن واسطے کٹھے ونجنا تے کالج کٹھے ونجنا تے نالج حاصل کرن واسطے کٹھے ونجنا تے ہاسٹل دے اندر کٹھے تھیونا. یہ جڑی ملاقات ہے عموماً شادی تو بعد یہ جن رشتہ دی دراڑ پے ویندی نفرت پیدا ہوندی. او جڑا اللہ نے شرم و حیات جھجھک دا جڑا درمیان وچ پردہ رکھا ہوندا ہے او کیونکہ لے چکا ہوندا ہے. او جڑی خدا نے ایک چارمنگ رکھی ہے جاذبیت رکھی ہے کشش رکھی ہے کہ جڑے ویلے شادی دی پہلی رات ہو سی تے خامد بن کے اپنی بیوی دے منہ تو کپڑا چیسی گھنڈ لہے سی. اون دے اندر جڑی محبت دی کشش اللہ نے رکھی. واہ واہ. اون ویلے جڑی الفت اور محبت دی کیفیت پیدا ہوندی ہے. اور اگر خصوصاً اون ویلے اگر مرد اور عورت باوضو ہومن واہ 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 واہ. باوضو ہومن باوضو کتنا ہو سنجے اگر کنوار وضو کریں دی خیر نال تو وہ جڑی 5000 دی بیوٹی پارلر دی وچ بھولنی بن کے آئی بیٹھی ہے. وہ جڑے 12 قسم نے کریمہ تے 2 درجن قسم دے مثالے وہ جڑے اون دے منہ تے مثالے لا کے پلستر کر چھوڑے نہیں نو بیوٹی پارلر آ رہیاں. وہ 5000 10,000 20,000 دی او سیٹنگ تے گئی. اچھا ول صرف اگر دلہنا دی ہووے بھئی گال ہے ماشاءاللہ دولہے کچے دی وچ رواج گونی دولہے انہاں دا دلنا علی کار کنواریاں علی کار انہاں دی بھی اج کل ڈیزائننگ تے سیٹنگ تھیندی ہے. انہاں دے مردانے بیوٹی پارلر بن گئے. ہن اگر وضو کریں دن او خرچہ ویندا ہے. پتہ نہیں کتنی دفعہ شوجاں فیشل کرائی ہو سی کتنی واری نہ بھاپ گدی ہو سی. یہ جو رتیاں گلہاں کٹی بیٹھے ہوندن کچی تو اتھا ساملے. جی واہ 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 واہ. کیا بات. سجاگ بیٹھے ہو. سبحان اللہ. اگر میرے سامنے کوئی ہو جہاں آگے تو شرماوے نہیں. میں او کو نہ بیٹھا آدھا میں ہی میں گال بیٹھا کریں نا. گچو تو تلے دیکھو تا ساملے تو گٹا تو انتے اگر وضو واسطے وضو کنا کرنے ہونا ای کریں تا رنگ بیا. لیکن ایک گلہ رتیاں منہ رتائی میں بکھدا بیٹھا ہے فشل بھاپے کریم ہیں پتہ نہیں کیا کیا خبر ہے. تماشے تے ڈرامے تھے کھڑے ہونے. ہن اگر شادی دی پہلی رات ہے وضو کریں دیں تو میک اپ سارا ویندے خرچہ ضائع تھیندے اجایا تھیندے. کہ اگر با وضو آمن خدا گواہ ہے میرے کملی والے مصطفیٰ دا وعدہ ہے اگر وہ جڑی پہلی نظر چہرے تے پوندی ہے اگر وہ ملے با وضو ہومن اور بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے گبرو اپنی کنوار دے چہرے تو گھنڈ لہاوے تے اون دے بسم اللہ پڑھ کے گھنڈ لہاوے تے اون دے چہرے تے جڑی پہلی نظر پوسی اون نظر دا بھی ثواب ہے اون دیکھن دا ثواب ہے آپس وچ الوامن دا ثواب ہے باون دا ثواب ہے. خالق کائنات اگر اون رات عورت دے پیڑ دے اندر بچے دی تخلیق دا آغاز فرمے سی وہ بچے ہی نیک بن سی با ادب ہو سی نمازی ہو سی پرہیزگار ہو سی فرما بردار ہو. نعرہ تکبیر. نعرہ